صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب مصطفیٰ دی دعا دا اثر سر نوا کے کھلوتا عمر ویکھیا سر نوا کے کھلوتا عمر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا تے چل پئی او دی رحمت دی ٹھنڈی ہوا چل پئی میرا دامن جدوں تر بتر ویکھیا میرا دامن جدوں تر بتر ویکھیا میرا دامن جدوں تر بتر ویکھیا تے مکیاں ہر کسے دیاں محتاجیاں مکیاں ہر کسے دیاں محتاجیاں مکیاں ہر کسے دیاں محتاجیاں سائلاں نے جدوں دا در ویکھیا سائلاں نے جدوں دا مکیاں ہر کسے دیاں محتاجیاں سائلاں نے جدوں دا در ویکھیا سائلاں نے جدوں دا در تے گل نہیں بندی کوئی او دی رحمت بنا گل نہیں بندی بنا گل نہیں بندی کوئی اودی رحمت بنا کیڑا کیڑا جتن میں نہ کر ویکھیا کیڑا کیڑا جتن میں نہ کر ویکھیا پر گل نہیں بندی کوئی اودی رحمت بنا جتن میں نہ کر ویکھیا کیڑا کیڑا جتن میں نہ کر اور آخری شعر کہ سور میرے مقدر دا کھاتا گیا سور جدوں اک نظر ویکھیا کملی والے جدوں اک نظر ویکھیا کملی والے جدوں اک نظر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا سر نوا کے کھلوتا عمر ویکھیا